اج دا موضوع اللہ پاک دا ذکر کیتا جائے، اپنی آخرت دی فکر کیتی جائے۔ اس واسطے رب کائنات نے اعلان فرمایا، اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الناس اذکروا نعمت اللہ، رب العالمین فرماندے نے اے لوگو میرا ذکر کریا کرو، اللہ پاک نو یاد کریا کرو، اللہ پاک دا ذکر صبح شام کریا کرو، لیل و نہار کریا کرو، دن رات کریا کرو، فجر پڑھو اللہ دا ذکر کرو، زور پڑھو اللہ دا ذکر کرو، عصر پڑھو اللہ دا ذکر کرو، مغرب پڑھو اللہ دا ذکر کرو، عشاء پڑھو اللہ دا ذکر کرو۔ اللہ پاک نو یاد کرن والا بندہ دنیا دے اندر بھی کامیاب اور آخرت دے اندر بھی کامران۔ اس واسطے رب کائنات نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ پہلے رب العالمین نے فرمایا کہ لوگو اللہ دا ذکر کریا کرو، دوسرے مقام تے رب کائنات نے فرمایا ایمان والے ہو، میری ذات دے اتے ایمان لے کان والے ہو، مینو اپنا مشکل کشا سمجھن والے ہو، مینو اپنا حاجت روا سمجھن والے ہو، مینو داتا تے دستگیر علی کل شیء قدیر فعال لما یری سمجھن والے ہو، میرا ذکر کریا کرو، اپنی آخرت دی فکر کریا کرو۔ اذکر اللہ ذکرا کثیرا، بہت زیادہ میرا ذکر کریا کرو۔ دوسرے مقام تے رب کائنات نے اعلان فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ ایمان والے ہو، اگر اپنے دلوں کو سکون دینا چاہتے ہو، اگر اپنے دلوں کو اطمینان دینا چاہتے ہو، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دا ذکر کرن دے نال دلاں نوں سکون ملدا، دلاں نوں آرام ملدا، دلاں نوں پیار تے محبت ملدی۔ اس واسطے رب کائنات نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ ایک شاعر بولے اپنے انداز دے اندر، پنجابی دے اندر ترجمہ کردہ آندا او ذکر اللہ دا بڑا نرالا، او ذکر اللہ دا بڑا نرالا، او ٹوٹیاں دلاں نوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول۔ او بڑے بڑے اتھے پھیرا پا گئے، بڑے بڑے چودھری آئے، بڑے بڑے سردار آئے، بڑے بڑے اجاڑ قسم دے زمیندار آئے، او بڑے بڑے اتھے پھیرا پا گئے، او بڑے بڑے اتھے پھیرا پا گئے، اندر وچ خاک سما گئے، سب کر گئے نی بستر گول بندیا اللہ ہی اللہ بول۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ اللہ پاک سانو اپنا ذکر کرن دی اور آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے۔